بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بھلیاں ہزاراں چنگیاں دے لڑ بئی چنگیاں دے لڑ لگیاں میری جھولی دے وچ پھل پے مندیاں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈول گئے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا والا واسطے دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ تعالی مرکز النور 53 جنوبی سرگودا دے اندر اے میرا تہاڈا اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک دا پروگرام جو کہ برادر محترم جناب امیر حمزہ صاحب اور محترم جناب ڈاکٹر جوید اقبال صاحب اور سارے نمازی، سارے جماعتی، سارے ساتھی، سارے طالب علم حضرت قاری صاحب سمیت جنہوں نے کوشش کاوش محنت خلوص اخلاص محبت پیار فرمایا ہے اور میری حاضری ہو رہی ہے، اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ حکم ہویا ہے کہ قربانی دے حوالے نال گفتگو کیتی جائے اور پھر فرمائش شان اہل بیت اطہار دی ہے جو کہ میں پوری کراں گا انشاءاللہ، اور شان اہل بیت دے پڑھے ہوئے مشہور زمانہ اپنے کلام اور اشعار وہ بھی سناواں گا۔ اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ سانو سنا کے او دیتے عمل کر کے پھر آگے بھی پہنچانے دی توفیق نصیب فرمائے۔ ذوالحجہ دا مہینہ جاری و ساری ہے اور یہ 4 حرمت والے مہینوں دے وچوں ایک ہے۔ حرمت معنی یہ ہے کہ اس مہینے دے اندر لڑائی جھگڑا جنگ و جدال فتنہ فساد تو تکرار رولا رپا کرنا جائز نہیں۔ اللہ تو انہوں جزائے خیر دے۔ ویسے تے سارا سال ہی نہیں جائز، لیکن جڑے حرمت والے 4 مہینے نے انہاں دے اندر خاص کر خیال کرنا ہے۔ فار ایگزامپل مثال دے طور تے گناہ ہے، بندہ ڈیرے تے کرے پھر بھی گناہ ہے، جنگل اندر کرے پھر بھی گناہ ہے، جھاڑی اندر چھپ کے کرے پھر بھی گناہ ہے۔ گناہ وہی ہے ایک بندہ مسجد کر دے پھر فرق آ گیا نا۔ گناہ وہی ہے بندہ جا کے مکے بیت اللہ اندر کر دے فرق آ گیا نا۔ گناہ وہی ہے بندہ ماہ رمضان دے مہینے چ کر دے فرق آ گیا۔ گناہ وہی ہے بندہ آخری عشرے دی 27ویں کسی لیلۃ القدر دی یا تاک رات اندر کر دے فرق آ گیا نا۔ اس واسطے سارا سال ہی لڑائی جھگڑا فتنہ فساد تو تکرار جنگ و جدال نہیں کرنا چاہیے، لیکن خاص کر جڑے اے حرمت والے مہینے نے نا انہاں دی رب نے عزت بنائی تے اللہ فرماتا ہے جنہاں دی عزت میں بنائیے انہاں دا تسی بھی خیال احترام لحاظ ادب حیا کریا کرو۔ اور یہ ذوالحجہ دے مہینے دا جڑا پہلا عشر ہے نا، پہلے 10 دن ہے جڑا دہاکہ جاری و ساری ہے، اللہ والو ایمان والو مومنوں تے مسلمانوں حضور علیہ السلام دے غلاموں، اے تے عشرہ بڑا ہی قیمتی ہے۔
اسلام دے 5 ارکان نے. کنے جی؟ ماشاءاللہ. کلمہ، نماز، روزہ، حج، زکات. اچھا کلمے دے بعد پیچھے کنے رہ گئے؟ 4. کئی ایسے مسلمان برانے کہ جنہ دے مال دی زکات دا سال اس ذوالحجہ دے مہینے اندر پورا ہوندا ہے. وہ پھر حساب لوا کے یا خود لا کے آندرے مولوی صاحب ساڑی کنی کو بندی ہے. ہاں جی فصل تے، پیسے تے، سونے تے، چاندی تے، پیڑاں تے، بکریاں تے، علماء نال کرام دے نال ہو پھر رابطہ کر کے پوچھ کے تے اپنا اللہ دا حصہ کٹ دینے، وہ تیرا زکات دین دینے. تو کئیاں دے مال تے سال زکات دا پورا ہوندا ہے محرم چ، کئیاں دا مال تے زکات دا سال پورا ہوندا ہے رمضان چ، کئیاں دے مال تے سال زکات دا پورا ہوندا ہے ربیع الاول دے اندر، کئیاں دا مال تے زکات دا سال بندا ہے جا کے ذوالحجہ دے اس مہینے دے اندر. اچھا ایک اور بھی گل ہے، کئیاں بندیاں دا شعبان دے مہینے دے اندر سال پورا ہو گیا نا مال تے زکات دا، وہ آندے نے سال تے پورا ہو گئے لیکن میں ہون کڈنی نہیں، دینی نہیں. کیوں؟ مولوی صاحب اے 5-10 دن، ہفتہ، 15 دن بعد تے ماہ رمضان آ رہے ہیں، میرا سال پورا ہو گئے مال تے زکات میری بن دی ہے لیکن میں 10 دن ٹھہر کے دیاں گا، روزے ماہ رمضان دا مہینے مینوں ثواب چوکھا ملے گا. لیکن انج کرنا چاہیے نہیں. جدو ٹائم پورا ہو جائے، جدو سال مکمل ہو جائے، پھر 1 منٹ دی بھی تاخیر کرنی چاہیے نہیں. دینا تیرا کم ہے، قبول کرنا عرشاں دے رب دا کم ہے. اس واسطے کئی مسلمان پرا نے جنہ دی زکات دا سال جڑے نا او ذوالحجہ دے اندر پورا ہوندا ہے. کوئی کافر ہے ایسے مسلمان؟ یعنی ذوالحجہ دے مہینے دے اس پہلے اشرے اور دہاکے دے اندر زکات بھی آ گئی، نماز بھی موجود ہے، وہ تو سارا سال ہی چلتی ہے، ذوالحجہ اندر بھی ہے. آگے آ گیا روزے والا عمل. تو اس ذوالحجہ دے مہینے دی 9 تاریخ نو یعنی یوم عرفہ 9 ذوالحجہ نو روزے والی عبادت بھی آ گئی. اور اتھوں تک حدیث پاک اندر فضیلت موجود ہے کہ جڑا 9 ذوالحجہ دا روزہ رکھے گا اللہ 1 سال گزریا ہویا، 1 سال آن والا 2 سالاں دے گناہاں نو اللہ معاف فرما دے گا. ایڈوانس سال دے گناہ معاف. کوشش کرو، ارادہ کرو. گرمی بے انتہا ہے، بوں گرمی ہے، بے بہا گرمی ہے، لوگ بیچارے اٹیک ہو رہے ہیں، مر رہے ہیں، ڈگ رہے ہیں، بے ہوش ہو رہے ہیں. لیکن انشاءاللہ پشین کوئی کر رہے ہیں کہ انشاءاللہ موسم ٹھنڈا آ رہا ہے، اللہ تعالیٰ انشاءاللہ روزہ رکھائے گا انشاءاللہ. 9 ذوالحجہ دے روزے دی نیت کرو، ارادہ کرو، انشاءاللہ اللہ قبول فرمائے. لو جی روزہ بھی آ گیا. حج والی عظیم و شان عبادت. نبی علیہ السلام نے فرمایا جڑا طاقت دے باوجود حج نہیں نہ پڑدا، ایتھے ٹریکٹر لئی جاندے، رقبے لئی جاندے، دکاناں پائی جاندے، پتراں نو پرنائی جاندے، دھیاں نو بیاہ شادیاں کیتی جاندے، ہاں جی سارے دنیا جہان دے کم کیتی جاندے. جدو حج دی واری آئے نا آندے مولوی صاحب کر لواں گے. اور کئی تے ایسے بد نصیب نے جڑے آندے مولوی جی اجے میں کئی وعدے گھاٹے کرنے نے، ہاں جی یعنی اجے تو اللہ ور رجوع نہیں کر رہا، اللہ کو ڈر نہیں رہا. یعنی تیری نیت اور ذہنیت یہ ہے کہ جی تو غلط کا اللہ کو ڈر جا، اللہ کو معافی مانگ. زندگی دا کوئی پتہ نہیں، شاید تینوں مہلت ہی نہ ملے. اس واسطے جڑا طاقت دے باوجود حج نہیں کردا، فرمایا دن قیامت ہوئے گا او دے متھے تے اللہ لکھا چھڑے گا حاضر رجل کافرون. لوگو اے بندہ آ رہا جے جڑا بندہ کافر آ رہا. اور جڑا بندہ حج بیت اللہ پڑھ دے خوش نصیب گئے ہوئے نے اور کہیں جا رہے نے، تڑا تڑ پہنچ رہے نے. جڑا بندہ حج پڑھ دے، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایویں ہو جاندے گناہاں کولو پاک صاف جویں اج ماں دے پیٹ چوں پیدا ہو کے دنیا تے بہ رہا ہے. جویں اس معصوم بچے دے ذمہ گناہ کوئی نہیں ہوندا، گناہ تے کرنا دور دی گل ہے، اس بچے نو گناہ دا پتہ ہی نہیں ہوندا. فرمایا اس پیدا ہون والے مائی دے پیٹ چوں تازے بچے طرح معصوم اور پاک صاف اللہ گناہاں تو کر دیندے نے. جڑا حج پڑھدا ہے
لو حج والا عمل اور حج والی عبادت بھی اس عشرے دے اس مہینے اندر موجود ہے، اور قربانی والا عمل بھی اس عشرے دے اندر موجود ہے۔ ہن جناب نے اس تمہید نو سنیا ہے اور مسئلے تے غور فرمائی ہے تے میرے ال ویکھنا توجہ کرنا، یعنی اس عشرہ ذوالحجہ دے پہلے 10 دنوں دے اندر نماز بھی آ گئی، زکوٰۃ بھی آ گئی، روزہ بھی آ گیا، حج بھی آ گیا، قربانی بھی آ گئی، یعنی ایک بندے مومن اور مسلمان آدمی دا انہاں 10 دنوں دے اندر ایمان اسلام مکمل ہو جاندا ہے، کمپلیٹ ہو جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے میں قربانی دے حوالے نال عرض کرنا چاہتا ہاں، ایک قربانی کئی بندے ایسے نے جڑے آتے نے جی قربانی او کرے جڑا بندہ حج تے گیا ہے، حاجیاں واسطے قربانی ہے۔ اتھو جڑے اسی ماڑے غریب غربے لوگ ہاں ساڈے واسطے قربانی دا مسئلہ ہی نہیں، اللہ میری توبہ۔ اور میرے بھائیو جڑے حاجی قربانی کرتے نے انہاں واسطے شریعت نے لفظ ہدیہ استعمال فرمایا ہے، ہا دال یا ہدیہ، ہدیہ قربانی۔ اور جڑے حج تو علاوہ باقی مسلمان دنیا اندر رہندے نے او جدو قربانی دا جانور ذبح کردے نے تے او دے واسطے لفظ ذبح استعمال ہوندا ہے، او ذبح استعمال ہوندا ہے۔ قرآن و حدیث میں عصمت تو قربان جاواں، گہرائی اور بریکی تو صدقے جاواں، اللہ نے قرآن اندر لفظ قربانی استعمال فرما چھڑیا۔ اور قربانی دی تاریخ بڑی پرانی ہے، کدوں دی؟ جدو دے آدم نبی اس دنیا تے آئے نے، قربانی ادوں دی آ رہی ہے۔ حابیل تے قابیل دو بیٹے آدم نبی دے علیہ السلام، انہوں نے قربانی کی تھی، اور قرآن آتا ہے اذ قربا قربانن، جب ان دونوں نے قربانی کی حابیل تے قابیل۔ پتہ چلے قربانی آج دی گل نہیں ہے، جدو دا آدم آئے اس دنیا دے اندر آدم لا تو قربانی آ رہی ہے۔ قربانی دی تاریخ بڑی پرانی ہے، میں صدقے تے قربان چاہواں۔ اور پھر کئی آدھے نے جناب قربانی کرن دی کیڑی لوڑ ہے، ہیں جی قربانی کرن دی کیڑی لوڑ ہے، ہیں جی غریباں نو ویسے پیسے دے دیو، اننے جانور ذبح ہو جاندے نے، دنیا کھا پی جاندی ہے، فائدہ کی ہویا؟ کسی نو دوائی لے دیو، کسی غریب نو مکان پا دیو، کسی دی بچی اٹھا دیو، کسی نو دھی بہن نو جہیز لے دیو، وغیرہ وغیرہ وغیرہ۔ میرے بھائیو اے سارے دے سارے حدیث کو لوگ کنی کتران والے اعمال نے اور ہیلے تے بہانے نے، ایسا نہیں کرنا چاہیے، کیونکہ حدیث پاک اندر موجود ہے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ یوم النحر، آج کے دن یوم النحر یعنی نہر کرنے والا دن ہے، قربانیاں والا دن ہے۔ فرمایا آج دے دن اندر نماز، روزہ، حتیٰ کہ جہاد فی سبیل اللہ، کوئی عمل اس یوم النحر والے دن خون بہان تو بڑھ کے کوئی دوجا عمل اللہ دے ہاں پسندیدہ ہو سکتا، ہو ہی نہیں سکتا۔ اس واسطے خون بہاؤ، قربانیاں کرو، اور نبی علیہ السلام دی سنت اور سنت ابراہیمی ایک قیامت تک جاری و ساری رہے گی، کہو انشاءاللہ۔ آؤ میرے بھائیو سنو توجہ دنال، قربانی دنال ہوندہ کی ہے اور قربانی ہونی کس واسطے چاہیے، فلسفہ قربانی دا کیا ہے، مقصد قربانی دا کیا ہے۔ آئیے میں اللہ دا قرآن پڑھا اور اس دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیے۔ آئیے موجود سامعین توجہ فرمانا، پہلی گزارش عرض کرنا چاہنا کہ قربانی دا مقصد یہ ہے کہ اللہ دی رضا واسطے قربانی کیتی جاوے۔ قربانی دا معنی، قربانی دا فلسفہ، قربانی دا مقصد، قربانی دا مطلب ہے کہ اللہ دی خوشنودی واسطے، اللہ دی رضا واسطے۔ اے دے اندر دکھلاوا نہیں ہونا چاہیے، اے دے اندر نمود و نمائش نہیں ہونی چاہیے، اے دے اندر ڈھول نہیں مارنے چاہیے، اے دے اندر جانوراں دے گل اندر ہار تے جھانجراں پا کے گلیاں بازاراں تے چوکاں چ رستے اندر نہیں پھرانا چاہیے تے نہیں نمود و نمائش کرنی چاہیے۔ میرے جناب لکھ دا بکرے، میرا 1.5 لاکھ دا بکرے، میں تے انی قربانی وڈی کر چھڑیے، میں انے بکرے کر چھڑے نے، انے ویڑے اندر حصہ پا چھڑیا، میں اٹھ کر چھڑیا ہے، نمود و نمائش نہیں ہونی چاہیے۔ کئی بندے ایندے نے جڑے آندے نے مولانا جے
قربانی نہ کریے تے بندے کی آکھن گے، قربانی نہ کریے تے برادری کی آکھے گی، قربانی نہ کریے تے شریکہ کی آکھے گا، قربانی نہ کریے تے علاقے دے بندے کی آکھن گے، یہ قربانی نہ کریے تے وڈے دن خدا دے عید والے دن بچے لوکاں دا منہ ویندے پھرن گے، لوکاں دے بوئے ویندے پھرن گے، لوکاں دے گھراں لٹکدے پھرن گے۔ نہیں میرے بھائی یہ گلاں نہیں آنیاں چاہیدیاں، قربانی دے اندر میرے رب دا مقصد رضا ہونی چاہیے، اللہ دی خوشنودی ہونی چاہیے، اللہ دی رضا ہونی چاہیے، رب واسطے گوشت کھان واسطے نہیں۔ کتنے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا کل کوثر۔ اللہ فرماتے ہیں میرے محبوب اساں تانوں حوض کوثر عطا فرمایا ہے، کیا شان ہے کملی والے دا، فرمایا انا اعطینا کل کوثر۔ میرے محبوب اساں تانوں قرآن عطا فرمایا ہے، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب اساں تانوں عائشہ خدیجہ رضوان اللہ عنہن اجمعین جیسیاں بیویاں عطا فرمایا ہیں، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب زینب رقیہ ام کلثوم تے فاطمہ رضوان اللہ عنہن اجمعین جیسیاں بیٹیاں عطا فرمائیاں ہیں، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب ابو بکر تے عمر عثمان و علی جیسے اللہ نے تانوں خلیفے عطا فرمائے ہیں، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب اللہ نے تانوں امام القبلتین دو قبلیاں دا امام بنا چھڑیا ہے، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب اللہ نے تانوں ختم نبوت تاج عطا فرمایا ہے، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب اللہ نے تانوں معراج عطا فرمایا ہے، انا اعطینا کل کوثر۔ میرے محبوب سب تو پہلے تہاڈی قبر پاک شک ہوئے گی، انا اعطینا کل کوثر۔ حمد جھنڈا اللہ تہاڈے ہاتھ اندر پکڑائے گا، انا اعطینا کل کوثر۔ حوض کوثر دا مالک اللہ تانوں بنائے گا، انا اعطینا کل کوثر۔ شفاعت تہاڈی چلے گی، سفارشاں تہاڈیاں چلن گیاں، انا اعطینا کل کوثر۔ اللہ جنت دا بوا تہاڈے کولوں لہائے گا، ساری دنیا ارے کائنات جنت جان والی ہوئے گی، میرے نبی جنت دا دروازہ کھولان والے ہون گے، انا اعطینا کل کوثر۔ پھر مینوں کہہ لین دے میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ اے، سب سونیاں تو سونا بھائی حسنین دا نانا اے۔ رب قسماں اٹھائیاں نے اتے وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ اے، سب سونیا تو سونا بھائی حسنین دا نانا اے، انا اعطینا کل کوثر۔ اگے کی فرمایا میں عرض کر رہا سا قربانی رب واسطے ہونی چاہیے، نموند و نمائش نہیں ہونی چاہیے، رضا رب دی ہونی چاہیے ہے۔ کتنے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا پارا 30واں سورہ کوثر ایت دوجی حق دا اعلان پیا کردا، فرمایا فصل لربک وانحر،
فرمایا اپنے رب واسطے نماز اپنے رب واسطے قربانی پڑھنی ہے نا ایک اور مقام اللہ دے قرآن دا قربانی دا مقصد کی ہونا چاہیے اللہ دی رضا ہونی چاہیے کتنے لکھی ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ فرماتے ہیں نماز بھی میرے واسطے تے قربانی بھی رب واسطے ہونی چاہیے نا رب دی رضا واسطے ہونی چاہیے ہے اور قربانی دا مقصد تقوی ہویا کردا ہے تقوی ہویا کتنے لکھیے اللہ دا قرآن ہور پڑھیے نا اللہ فرماتے ہیں جدو تسی قربانیاں کر دیو نا ذبح کر دیو تو نا خون زمین تے ڈل جاندا وے کھل درس والے لے جاندے ہیں نا کھل حقدار غریب غربے تے ماڑے تے طالب تے درس والے لے جاندے ہیں اور جڑا گوشت ہے نا وہ تسی آپ کھا لیندے جے جڑا گوشت ہے نا وہ تسی فریزراں دے اندر سٹاک کر لیندے جے جڑا گوشت ہے نا وہ تسی اپنے علاقے اندر ونڈ دیندے جے تقسیم کر دیندے جے جڑا گوشت ہے نا وہ تسی آپ ہی کھا لیندے جے اللہ فرماتے ہیں نہ تہاڈا خون میرے تک پہنچیا نہ تہاڈا گوشت میرے تک پہنچیا اوے میرے تک پہنچیے تے کی پہنچیا وے فرمایا لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالہ التقوی اللہ فرماتے ہیں میرے تک تے تہاڈا تقوی پہنچدا ہے میرے تک تے تہاڈی پرہیزگاری پہنچدی ہے نا میرے تک تے تقوی پہنچدا ہے نا اور دو مسئلے میں قربانی دا موقع میں دو مسئلے ضرور تہاڈے گوش گزار کرنا چاہتا ہاں قربانی انہاں جانوراں دی کرنی ہے جڑے مسنون جانور نے تے ماج دی قربانی کولو بچنا ہے کٹے دی قربانی کولو بچنا ہے نا او دی وجہ کیا ہے میرے بھائیو جدو یہ جانور موجود نے جدو بکریاں پائیاں جاندیاں نے جدو بکرے مل رہے ہیں جدو بھیڈاں مل رہی ہیں جدو چھترے مل رہے ہیں جدو اٹھ مل رہے ہیں جدو ڈاچیاں مل رہی ہیں جدو دان تے ویڑ کے مل رہے ہیں جدو گاواں مل رہی ہیں نا جدو اے جوڑے چوپائے مل رہے نے تے پھر مجھ اندر جان دی لوڑ کی ہے پھر لوڑ کوئی نہیں ہے نا آدھنے جناب سارا سال گوشت کھاندے ہو سارا سال دودھ پیندے ہو تے قربانی کیوں نہیں کر دے کئی آدھنے جناب فلانا کولے مجھ دی قربانی جیسے فلانا اثر مجھ دی قربانی جیسے فلانا فتاوے او دندر مجھ دی قربانی جیسے فلانا امام انہیں مجھ دی قربانی جائز کیتی ہے فلانے مفتی نے او آدھنے مجھ دی قربانی کٹا جائز ہے قربانی دے واسطے جناب فلانے آدھے نے کٹے تے مجھ دی قربانی جائز ہے فلانے فقہ اندر لکھے فلانے امام اندر لکھے فلاں بزرگ نے لکھے فلاں عالم نے لکھے گل سن حیدر فقیر دی ساڈا مسلک مفتی دا نام نہیں ہے ساڈا مسلک امام دا نام نہیں ہے ساڈا مسلک قیاس دا نام نہیں ہے ساڈا مسلک جواز دا نام نہیں ہے ساڈا مسلک قیاس ارائی دا نام نہیں ہے ساڈا مسلک قیاسی مسلیاں دا نام نہیں ہے ساڈا مسلک امامہ دی رائے دا نام نہیں ہے ساڈا مسلک مولویاں دیاں فتویاں دا نام نہیں ہے ساڈا مسلک کسے مفتی دا نام نہیں ہے بلکہ مسلک اہل حدیث رب دے قرآن دا نام ہے محمد فرمان دا نام ہے صلی اللہ علیہ وسلم ایک نا بھائی میرے مزہ صاحب مولوی صاحب نال میری بحث ہوئی اگلے دن میں کیا کٹے تے ماج دی قربانی جائز نہیں آدھے نہیں جائز میں کیا تو میں نے مکدی مکا لمبی بحث نو چھاڑ دو حرفی گل کری آپاں جٹکے بندے آنا ماج تے کٹے دی قربانی سننا تے
آکھے جی سنت تے نہیں کہہ سکدا میں ہے کیوں آکھے سنت تے تاں بنے جے نبی دے وقت اندر ہووے تے مجھ تے اج بھی عرب دے اندر نہیں پائی جاندی ہے میں آکھیا مڑ لمبی کہانی چھڑ دے جدوں سنت ہی نہیں ہے تے اگلی گل دی لوڑ ہی کوئی نہیں ہے مڑ اگلی بحث دی لوڑ ہی کوئی نہیں ہے پھر جواز دی لوڑ ہی کوئی نہیں ہے پھر گاں دی قصہ میں گاں دی جنہ سے گاں دی نسل ہے او دے وانگویں او دے وچوں دی لوڑ کوئی نہیں ہے قسم دی لوڑ کوئی نہیں ہے نو دی لوڑ کوئی نہیں ہے قیاساں دی لوڑ کوئی نہیں ہے کہانیاں دی لوڑ کوئی نہیں ہے مفتیاں تے فتویاں دی لوڑ کوئی نہیں ہے لوڑ رب تے قرآن دی ہے لوڑ سانو نبی دی زبان دی ہے اس واسطے میرے مسلک دا واضح سن لینا میں آنا مسلک میرے دیاں تم جگتے نیان پیاں سچا مسلک اہلِ حدیث ہونتے منیا کئیاں ایک ہاتھ وچ اساڈے پھڑیا ہویا قرآن دوجے ہاتھ وچ اساڈے نبی جی دا فرمان انہاں دوناں نو جس نے منیا انہاں دوناں نو جس نے منیا سمجھو اترن گئیاں مسلک میرے دیاں تم جگتے نیان پیاں قرآن اور حدیث دی گل ہونی چاہیے دی نا سانو کسے تیجے پاسے جان دی لوڑ اللہ تے اسی تے اللہ دے فضل نال یا رب نو جان دیاں یا رسول نو تیجے ٹبر دے اسی واقف ہی کوئی نہیں تیجے بوا اسی واقف ہی کوئی نہ گل اللہ رسول دے قرآن و حدیث دے اللہ کٹے تے مجھا نہیں کرنیاں اور دوجی گل لے وے جانوار او کرنے جڑا دندہ جانوار ہووے دندہ جانور ہووے نا اتھے حدیث پاک بیان کیتی جاندی ہے آدھنے مولوی صاحب سال دا کرنا چاہیے سال دا کرنا چاہیے دندہ میں کہا دلیل کی ہے آکھے حدیث پاک میں کہا پڑھو حدیث پاک آدھنے لا تذبہو الا مسنہ الا ایو سر علیکم فتذبہو جزتا من الزان رواہ مسلم آدھنے مسلم شریف اندر حدیث پاک موجود ہے نا کہ نا ذبح کرو مگر مسند مانی دو دنداں والا نہیں کر دے بلکہ آدھے نے سال دا نا ذبح کرو مگر سال دا نا ذبح کرو مگر تھوڑا جنہ خور کرتا میں کیا کر آدھے جناب سال دے اے وڈی عید تو پہلے میں لے لیا سی اے گھر دا سامے گھر دا پالے گھر دا رکھے کنڈر لا گیا وے تے تسلی والا ہے کر دیو جی قربانی کر دیو نہیں قربانیاں ضائع نہ کرو آج جمعے اندر مسئلہ سن کے لے جاؤ قربانی آ رہی ہے نا اللہ آدھے نے نا ذبح کرو مگر سال دا نہیں نا ذبح کرو مگر دندہ دو دندہ والا دندہ جانور ذبح کرنا چاہیے اچھا گل سنو اگر اس حدیث دا معنی سال دا کر لیا جائے سال دا تے اگے حدیث پاک پڑھو فرمایا لا تذبحو نا ذبح کرو الا مگر مسنہ سال دا الا یوسر علیکم اگر تو انہوں اسر بن جاوے تنگی بن جاوے پیسے دی تنگی یا مل نہیں رہا دندہ تے پھر کی کرو فتذبحو پس تم ذبح کرو جزتا من الزان پھر بھیڑ دا جزا ذبح کرو یعنی پہلے بھی نا ذبح کرو لیکن سال دا اگر سال دا نہ ملے تو پھر بھی ذبح کرو سال دا وہ اللہ کے بندے مانا کدھر جائے گا حدیث پاک دا غور نہیں کیتی جناب دی نا ذبح کرو مگر دندہ اگر دندہ نہ ملے تو پھر بھیڑ دا جزا کرنا ہے نا گل سنو نا اوے مقدی مقادیاں اگر جانور حضرت آدم نبی دے دور دا ہوئے اور آج تک وہ زندہ ہوئے انی عمر ہوئے جانور دی لیکن دندہ نہ ہویا ہوئے قربانی تے نہیں لگ سکدا انی لمبی عمر ہوئے قربانی تے نہیں لگ سکدا دندہ جانور ذبح کرنا ہے دندہ اچھا اگر سال دا معنی لے لیا جائے سال دا عمر شرط نہیں ہے دندہ شرط ہے بولو عمر شرط نہیں ہے دندہ شرط ہے نا اور گل سنو جڑے بکرے نے نہ بکرے ہے باکرا جانور جڑے ہوندے نے سال سوے سال ڈیڑھ سال دے دندے ہو جاندے نے تے گاواں او تے 2 سال تو تے اٹھ معلوم ہویا کہ عمر دا کلیا ایکو جیا رہا بکری واسطے ہور عمرے
تے گاں واسطے ہو رہے تے اٹھ ڈاچی واسطے معلوم ہویا کہ عمر دا کلیہ فٹ نہیں کو جا رہا ایک جانور واسطے ہو رہے دوجے جانور واسطے ہور عمر ہے تیجے جانور واسطے ہور عمر ہے کڑے پاسے لگے پھر دیو نا موٹی جی گل ہے دندہ جانور ذبح کرو دندہ جانور ذبح کرو میں نا بھائی صاحب منڈی تے چلے گیا پچھلے سال جانور لین واسطے بکرا لین واسطے میں کہ ہاں جی واہ لگ دے نا رنگ بھی چنگا ہے قد بھی چنگا ہے تے دندن میں ہاتھ تو پھیریا میں کہ ماشاءاللہ ہے تے دندہ نا آندے مولوی صاحب میں کہ جی جناب آکھے میں تسلی دیندہ تواڈی قربانی نہ ہوئے تے میں کیا منو دین دا رہا میں آکھیا دندے انہیں کہ نہیں پکا کھیرے کی یہ بولو آندے نہیں بول دے نہیں ہاتھ چھڑ دے گوڑے چھڑ دے ماشاءاللہ آپ سن اچھے رہے ہیں بولو کی آندے نہیں پکا کھیرے پکا کھیرے پکا کھیرے یقین جانو قربانی دے مسئلے اندر بھی نا ظالماں نے بدماشیاں شروع کر چھڑیاں نے کہیں دندے نہیں ہوندے تے میں وپاریاں نو ویکھے منڈی دے اندر پلاس نالوں نا جانوراں دے دند آپ توڑ دیندے نے خونو خون ہوئے پھر دے ہوندے آندے یہ دندہ ہو گیا اللہ میری توبہ اللہ میری توبہ اے جو جناب کپڑے والی دکانہ تے جاؤ نا تے پوچھن جناب بیبیاں پوچھن نا پراوا ویرا اے کپڑے دا رنگ کیویں جے رنگ تے پکا ہے نا ہاں ہاں میں رنگ پکا وے بس دھوپ کولو بچاؤ تے رنگ پکا ہی پکا ہے دھوپ کولو بچاؤ تے رنگ پکا معلوم ہے ٹھگی مار گیا چلاکی کر گیا بدماشی کر گیا آندے دھوپ کولو بچاؤ تے رنگ پکا ہی پکا ہے او ایسے دھوپ تے گرمی دے اندر تے بندے دے رنگ نہیں پکے رہ پہ سکدے اللہ اکبر تے کپڑے دا کتھے پکا رہنے معلوم ہویا چلاکی مار گیا ہے ٹھگی کر گیا نا اے بھی آندے مولوی جی تواڈی قربانی نہ ہوئے تے میں ذمہ دار ہاں گھر دے تسلی دے پکا کھیرے بولو کی آندے پکا اور میں کیا کملیا جدو ہے ہی کھیرا تے پھر پکا کی ہویا تے کچا کی ہویا پکا کی ہویا تے کچا جدو ہے جے کھیرا کھیرا کھیرئیے باویں پکوے پھر بھی کھیرے کچوے پھر کھیرا کھیرئی ہویا کردہ ہے نا جدو ہے ہی کھیرا تے پھر کچے تے پکے اندر کی ہویا نا اے جو میں کئی بندے آدھنے مولوی صاحب ساڑھے تے جادو ہو گیا کوئی دم کر دیو کوئی وظیفہ داس دیو میں کہا کی ہویا آخر جی کالا جادو ہو گیا کالا جادو ہو گیا کالا میں کہتے کدی چٹا بھی ہوئے کدی نیلا بھی ہوئے کدی پیلا بھی ہوئے جادو جادو ہے آخر کالا جادو بھئی جادو جو ہے جادو ہے ٹھیک ہے اللہ اکبر آتے نے جی کھیرے کھیرا پکا کھیرا پکا پکا بھئی جدو ہے کھیرا تے پھر پکا کی تے کچا کی کھیرا جو ہے میرے بھائیو جانور او ذبح کرنے جدے بارے حدیث پاک موجود ہے فرمایا لا تذبحو الا مسنا نہ ذبح کرو مگر دندہ جانور ذبح کرنے دو دندہ والا دندہ ذبح کرنا کہنا ہن سن لو تیجا مسئلہ سن لو مریاں دی طرفوں فوشدہ دی طرفوں قربانی کرنا جائز کئی بندے آندھرے جناب میری ماں دی قربانی ہے میرے پیو دی قربانی ہے مر گئے نے اللہ بخشے میرے دادی دی اللہ بخشے میری دادی دی اللہ بخشے میری نانی دی اللہ بخشے میرے نانے دی اللہ بخشے میرے مامے دی اللہ بخشے میرے فلاں پھرا دی اللہ بخشے میری بہن دی اللہ بخشے یعنی مریاں دیاں قربانیاں کرنا میرے نبی دی حدیث تو ثابت کوئی نہیں ہے اللہ جڑے مولوی کو لو پوچھیں گا وہ آکھے گا جڑی قربانی تم مریاں والو کرنی ہے آپ کھانی گھر رکھنی کی کرنا ہے ساری ونڈ دے ساری بوٹی بھی گھر رکھنی نہیں تے اللہ دے بندے پتہ لگ دے اے قربانی نہیں ہے اے صدقہ وے جڑی قربانی ہے نا او دے بارے تے میرے نبی دی حدیث ہے فرمایا کلو وطیمو وادخرو قربانی دا گوشت آپ بھی کھاو قربانی دا گوشت گفٹ بھی کر دیو قربانی دا گوشت لوگاں بھی چکھاو قربانی دا گوشت اپنے گھر اندر سٹاک تے ذخیرہ بھی کر سکتے دے جائے اے تے قربانی ہے نا تے جڑا فوج شدگان والوے او دی آدھنے بوٹی بھی رکھنی بوٹی بھی چکھنی معلوم ہویا قربانی نہیں ہے اے صدقہ ہے مریاں دی طرفوں قربانی نہیں ہو سکتی مریاں والو صدقہ ہی ہویا کردہ ہے او جدو چاہویں تو کر سکتا ہے نا گلنا آخری غور نہ سن لو نا میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دو جانور ذبح کریا کر دینا پوچھا گیا سونیاں اے دو جانور کیوں کر دیو فرمایا اللہم ھذا لکا منکا ولکا منکا ولکا یا اللہ اے تیرے واسطے تے میں محمد ولوے صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم یا اللہ تیرے واسطے میں محمد والوے فرمایا ھذا من محمد و من امت محمد یا اللہ محمد والو محمد دی امت والو ہے نا تے دوجی قربانی میرے نبی نے فرمایا ھذا من محمد و آل محمد اللہ اکبر اللہ آ گئی ہے گل آل محمد دی گل آ گئی ہے میرے نبی دو جانور کر دے ایک اپنے والو تے اپنی امت والو دوجا اپنے والو تے اپنی آل والو دوجا اپنے والو تے اپنی اولاد والو دوجا اپنے والو تے اپنے گھر والوں دے والو دوجا اپنے والو تے اپنی بیویاں والو دوجا اپنے والو تے اپنی بیٹیاں والو دوجا اپنے والو تے حسن و حسین والو دوجا اپنے والو تے اپنی آل اطہار دے والو دوجا اپنے والو تے اہل بیت اطہار دے بارے تے پھر مینوں کہہ لین دینا رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی اللہ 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 شیر میں پورے ملک اندر پڑے ہیں جناب دی نظر کر رہا ہاں رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی گود نبی وچ حسین پلیا ساڈا ایمان حسین جھلیا ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھنے حسین کیے رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ ایک اور پروانہ تڑپیا اللہ دی توفیق نال اے میں تنوں اگے چل کے سناتا ہاں ہن سن لو میرے نبی قربانی کر دے اپنے والو اپنی آل والو قربانی کر دینا گل سنو توجہ دے نال غور دے نال سننا قربانیاں دا ارادہ کرو یا اللہ جنہاں نے ارادہ کیتا ہے انہاں دیاں قربانیاں قبول فرما لے تے یا اللہ جڑے نہیں نہ کر پہ سکتے مہنگائی بڑی ہے غریبی بلی ہے یا اللہ انہاں واسطے اسباب رحمت پیدا فرما دے میرے والو تے میری آل والو تے دوجا فرمایا میرے والو میری امت والو امت کیڑی بھائی جان امت کیڑی میرے نبی فرماتے ہیں یا اللہ میرے والو میری آل والو اے جانور تے اے جڑے فرمایا میرے والو میری امت والو امت کیڑی اوے امت کیڑی فرمایا لمن شاہد لکا بالتوحید میرے نبی فرما رہے ہیں اللہ میں نے یہ جانور ذبح کر دیا ہے میری طرف سے ہے میری امت کی طرف سے لیکن یا اللہ گواہ رہنا لمن شاہد لکا بالتوحید یہ میری اس امتی کی طرف سے ہے جو تیرے ساتھ شرک نہ کرتا ہو تیری توحید کو مانتا ہو میری امت او شامل ہے میرے قربانی دے ثواب اندر جڑے تیری توحید تو منتے ہون جڑے شرک نہ کرتے ہون اس واسطے میرے بھائیو گل پلے بن لو عقیدے دی گل سنانا قل ہو واللہ احد نالے اللہ صمد اونچی شان والیا لم یلد ولم یولد تویں کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ دیوے این گواہی کل ملکاں دا بادشاہ ہے تو ہر تے تیری شاہی باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے رہن والیا لمن شاہد لکا بالتوحید جڑے توحید منن والے نے انہاں والوں قربانی ہے نا قربانیاں کرو زندگی دا تے پتہ کوئی نہیں ہے نا آؤ ذرا غور دے نال آخری گلاں محبت پیار نال سماعت فرماتے جاؤ حضرت ابراہیم نے اپنے بیٹے اسماعیل نو سامنے بلا لیا تے کی پہ آندے نے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا یا بنیا انی
انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ بچہ خواب میں ویکھیا وے چھری میرے کولے دھون تیری ہے، میں تینوں ذبح کر رہا ہاں، ہن تیرا کی خیال ہے؟ اگو فرما بردار بیٹا بولیا، اگو تابع دار بیٹا بولیا، اگو وفا شہار بیٹا بولیا، تے کی آندا ہے تابع دار بیٹا؟ اللہ اکبر، کی آندا ہے؟ قرآن پاک نے بیان فرمایا ہے، تو جو دنال اللہ دا قرآن سن دے جانا غور دے نال، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا یا ابت فعل ما تؤمر، اے بجان جو تنو رب دا حکم کر گزرو، چھری چلا دیو ستجدنی انشاءاللہ ہو، انشاءاللہ ہو، انشاءاللہ ہو من الصابرین۔ مینوں صبر کرن والیاں دے چوپا ہو گئے نا۔ ترجمہ میرا دل کر دے میں تنوں سنا دیاں تے گل مکا دیاں کہ ہاں رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہ ہاں رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا، حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیارے بیٹے کر تیاری، منگیا رب جلیل، منگیا رب جلیل، ہنس کے بولیا جوان میرے پیارے ابا جان میں تیار ہو گیا، ہنس کے بولیا جوان میرے پیارے ابا جان میں تیار ہو گیا۔ باپ تنخواہ منگے تو لڑ پونے، باپ دوائی دے پیسے منگے تو لڑ پونے، باپ تیرے کو رشتہ منگے تو لڑ پونے، باپ تینوں سوال آکھے تو آکھے نہیں لگدا۔ ایتھے رشتے دی گل نہیں ہے، ایتھے پیسے دی گل نہیں ہے، ایتھے پلاٹ دی گل نہیں ہے، ایتھے دکان دی گل نہیں ہے، ایتھے موٹر سائیکل تے گڈی تے ٹریکٹر دی گل نہیں ہے، ایتھے بینک بیلنس تے ATM کارڈ دی گل نہیں ہے، ایتھے پیسے تے حصے دی گل نہیں ہے، ایتھے جان منگ رہے باپ جان منگ رہا ہے، تے بیٹا کی آندا ہے ہنس کے بولیا جوان میرے پیارے ابا جان میں تیار ہو گیا۔ حضرت اسماعیل جان اپنے باپ نو دے رہے ہیں، جان اپنے باپ نو دے رہے ہیں نا، تے جدوں نکلن لگے نے نا امڑی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، جان دی واری لخت جگر نو گھٹ کے سینے لایا، گھٹ کے سینے لایا، میرے پیاری اماں جان تیرا اللہ نے گیبان میں خریدار ہو گیا۔ اللہ چھری دے کول اللہ نے اسماعیل نو بچا لیا، اللہ نے دمبا بھیج چھڑیا۔ اللہ اکبر، یہ اللہ کا شکر ادا کرو۔ اگر اسماعیل کی قربانی ہو جاتی رانا صاحب بھائی جان تے سانو پتر کرنے بڑے اوکھے ہو جانے سان، تے دنیا کافر ہو کے مر جاندی ہے۔ اے رب دی مہربانی ہے، اسماعیل بچ گئے، دمبا آ گیا، اللہ نے فرمایا شاباش ابراہیم تو پاس ہو گئے، اسماعیل تو کامیاب ہو گیا ہے، تہاڈی قربانی قبول ہے، تساں سچ کر وکھایا۔ اللہ نے دمبا بھیج دیتا، او قربانی لگ گیا۔ اسی جانور بھی کرن جوگے کوئی نہیں، بہانے بناندے نے، مسئلے پوچھتے نے، روز کوئی نہ کوئی فون آیا ہوندا ہے، حیدر صاحب مولانا شیخ صاحب جی جناب کی گل ہے؟ او جی میرا لین دینے تے اس واسطے قرضدار بندے دی تے قربانی نہیں نہ ہوندی۔ میں کہا جی لین دین قرضدار دی قربانی نہیں ہوندی، تو بہانے بنانے تے مسئلے مولویوں کو پوچھتے ہیں، اگر تیری گل نو لیا جائے نا پھر تے ڈاکٹر صاحب پورے پاکستان وچ قربانی دی ویسے چھٹی ہے، کیونکہ پورا ملک مقروض ہے۔ سچی گل ہے، پورا ملک ہی مقروض ہے۔
پورا ملک ہی مقروض ہے، پھر تے پاکستان فتوا دے دینا چاہیے قربانی ویسی پاکستان چھٹی ہو گئے۔ او اللہ دے بندو، اگر بندہ روزی روٹی چولہا جلدا ہے کھاندا پیندا ہے، شادی تے قرضے چا لینے ہیں، فضول کماں تے پھڑ تڑ کے کر لینے، سال بعد قربانی ہے جی میری گنجائش نہیں ہے، میرا لین دینے میرے تے قرضے۔ میرے نبی نے فرمایا اور تو لوکاں کے تے جھوٹ بول رہے گا لیکن رب دی نظر تو بچ سکدا۔ میرے نبی نے فرمایا جڑا جان بوجھ کے قربانی نہیں کردا او عید والے دن مسلمانہ دی عیدگاہ دے اندر مسلمانہ دیاں صفاں دے اندر شامل ہو کے عید نماز مت پڑھن واسطے آوے۔ میرے نبی نے اتنی سختی فرمائی ہے، او کادا مسلمان ہے جڑا ہیلے بہانے بنا کے جان بوجھ کے قربانی نہیں کردا۔ لہذا قربانیاں دی کوشش کرو، ایک جذبہ ہے۔ اللہ تعالیٰ ساڑے تے رحمتہ فرمائے اور ساڑیاں قربانیاں قبول فرمائے، عمل دی توفیق